عظمت آپ ہویا ہے کائنات دے باپ نے آدم علیہ السلام دے نال میرے مصطفیٰ دی جدوں ملاقات ہوئی ہے میرے تیرے کملی والے نو جبریل امین عرض کرتے ہیں سونیا اے آدم علیہ السلام نے نسل انسانیت دے باپ نے انہاں نو سلام پیش کرو میرے حضور نے پہلے آسمان دے آدم علیہ السلام نو سلام پیش کیتا ہے تے آدم کے جواب دیندے میرے آدھے بابا کو میں جواب دیتا ہے مرحبا مرحبا بالنبی صالح مرحبا میرے حضور دی بارگاہ دے اندر آدم علیہ السلام نے مرحبا دے کے مرحبا دی صدا بلند کر کے سلام کا جواب دیتا ہے حضرت گرامی آدم علیہ السلام دے نال سلام جواب ہو گیا ہے اور میرے مصطفیٰ پہ دیکھتے ہیں ایک فرشتہ دی جماعت موجود ہے پہلے آسمان کے قیام کی صورت دے اندر موجود ہے قیام نہیں کر دیے تے قیام دے اندر پہ فرشتے پڑھتے ہیں سبحان قدوس ربنا ورب الملائکہ اللہ دے فرشتے پہلے آسمان کے قیام کی صورت دے اندر پہ اللہ کی تصویر بیان کر دے میرے حضور نے فرمایا پھر آدم علیہ السلام میرے کول آگے نے آدم میرے کملی والے دے کول آگے تشریف فرمایا نے تے سجے ویکھدے نے کدی کھبے ویکھدے نے اے میں پہلے آسمان دی گل پیا کرنا اے جناب والا آسماناں تے میرے نبی دی ملاقات کس نبی دے نال ہوئی ہے کس انداز نال ہوئی ہے تے جدوں نبیاں نے میرے نبی دے نال ملاقاتاں کیتیاں نے تے کتنیاں ملاقاتاں کیتیاں نے پہلے آسمان تے آدم علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے تے سجی سائڈ تے آدم علیہ السلام ویکھدے نے سجی سائڈ تو خوشبوئاں آوندیاں نے کھبی سائڈ تے آدم علیہ السلام ویکھدے نے کھبی سائڈ تو بدبو آ رہی ہے میرے مصطفیٰ نے دیکھیا آدم جدوں سجی سائڈ تے ویکھدے نے تے مسکراندے نے تے خوشی ہو جاندے نے لیکن جدوں کھبی سائڈ تے ویکھدے نے مغموم ہو جاندے نے پریشان ہو جاندے نے میرے کملی والے نے پوچھیا ہے آدم روندے کیوں ہسدے کیوں مغموم کیوں ہو گئے ہو عرض کی سونیا میری سچی سال تے جنت ہے اس سیاح تے تواڈے غلام جنتی نے تے جدوں جنتیاں نو ویکھنا تے خوشیاں ملدیاں نے تے جدوں کبھی سیاح تے ویکھنا تے کبھی سیاح تے جہنم نے دوزخیاں نو ویکھ کے مینوں غم آ جاندا میری اولاد دوزخ دے اندر ٹر گئی ہے حضرت گرامی پھر سواری دوسرے آسمان دے بعد دوسرے آسمان تے پہنچ گئی ہے جناب عیسیٰ روح اللہ دے نال جناب عیسیٰ روح اللہ دے نال جناب یحییٰ علیہ السلام دے نال دوسرے آسمان تے میرے کملی والے کی ملاقات ہوئی ہے ملاقات تے اہلا و سہلا مرحبا یا نبیو بے نبیو یا صالح یا الفاظ نال میرے تیرے کملی والے دی بارگاہ دے اندر میاں سلامیاں پیش کیتیاں جا رہیاں نے تے دوجے آسمان تے ایک فرشتیاں دا ٹولا تے جماعت ویکھی ہے فرمایا دوجے آسمان تے فرشتے جناب والا رکوع دی حالت دے اندر اپنی تسبیح تے پڑھدے نے رب دی تے عبادت کردے نے پہلے آسمان دے فرشتیاں نو قیام دی صورت دے اندر ویکھیا دوجے آسمان دے فرشتیاں نو میرے حضور نے رکوع دی حالت دے اندر بے قیام دی عبادت کردیاں ویکھیا ہے ٹوٹیاں سواری جدوں تیسرے آسمان تے پہنچ گئی تیسرے آسمان تے حسن دے مالک خوبصورتی دے مالک جہان دیاں خوبصورتیاں تو افضل خوبصورت جناب حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے اللہ کے نبی دی بارگاہ دے اندر جناب یوسف علیہ السلام نے بھی سلام پیش کیتا ہے تے سلام کرن تو بعد میرے مصطفیٰ نے نظرات اٹھائیاں نے کی ویکھدے نے ایک فرشتیاں دی جماعت بھی سجدے دے اندر موجود ہے سجدے دی حالت دے اندر رب دی بے دستی بیان کردے نے میرے کملی والے نے معراج والے نبی نے فرشتیاں نو بھی سلام میں آکھیا ہے نماز پڑھن لگیا میرے حضور نے فرشتیاں دی بارگاہ دے اندر جو سلام پیش کیتا ہے فرشتیاں
نے سر سجدے تو اٹھا کے میرے حضور دے وال متوجہ ہو کے اللہ دے نبی دے سلام دا جواب بھی دیتا ہے تے پھر دوبارہ سجدہ بھی دیتا ہے. پتہ چلیا انسانی نماز اور ملائکہ کی نماز اور سبحان اللہ. اس نے دوسرا سجدہ نبی دی بارگاہ دے اندر سلام کر کے سجدہ کیتا ہے. سواری بدلیاں چوتھے آسمان دے میرے کملی والے دی سواری پہنچ گئی ہے. چوتھے آسمان دی جدوں سواری پہنچی ہے چوتھے آسمان دے میرے کملی والے دی ملاقات جناب حضرت ادریس علیہ السلام دے نال ہو گئی ہے. میرے کملی والے نے سلام بھی دیتا ہے. فرمایا ادریس تینوں بڑیاں شاناں ملیاں ادریس تینوں رب نے جیوندیاں اٹھا لیا ہے. جیوندیاں تینوں جنت دے اندر بھیج دیتا ہے. اے ادریس تو تے بڑیاں شاناں والا ہے اللہ نے تینوں زندگی جنت دے اندر پہنچا دیتا ہے. آؤ میرے نبی دے غلاموں بات سن کے اپنے دل کو جلا بخشیو اور ایمان تازہ ہو جائے گا. آج نسبت مصطفیٰ دی وجہ نال مقام مصطفیٰ دی وجہ نال شان مصطفیٰ دی وجہ نال میرا تیرا مقام کتنا بلند ہو گیا ہے. ادریس علیہ السلام نے عرض کی سونیا اللہ دی ذات نے جدوں دا مینوں زمین تو اٹھا لیا ہے تے مینوں آسماناں دے ول اٹھایا ہے. سونیا محبوبا میرا دل چاہندا ہے میں جنت دے اندر داخل ہو جا. اج میں جنت دے اندر داخل نہیں جے ہویا. کملی والیو میرا دل خیال آندا ہے میرا دل چاہندا ہے میں جنت دے اندر داخل ہو جا. تے میں جنت دے مین گیٹ تے جدوں پہنچنا وا تے مین گیٹ تے جنت دے اندر مین گیٹ تے لکھیا ہے ادو تک کوئی دنیا جہان دا بندہ جنت دے اندر داخل ہو سکدا کوئی نہیں جدوں تک میرا آخری نبی